ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ فلسفہ حج دے وچ اج ساڈا نواں سیشن اے۔ ساڈا موضوع پیاس سی۔ مولانا روم فرماندے نیں کہ پانی دی تلاش نہ کر، اپنی پیاس دی شدت نوں ودھا۔ زمین خود بخود تیرے واسطے چشمے اگل دے گی۔ العطش دا کرشمہ کربلا تے بیت اللہ شریف دے وچ اللہ تبارک و تعالیٰ دی ذات نے دکھا دتا۔ حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام دی پیاس حضرت بی بی ہاجرہ سلام اللہ علیہا دی تڑپ دا نام سعی اے۔ ایہو ای اوہ لطائف نیں جیہڑے تہاڈے اندر ظاہر ہوندے نیں، یعنی کہ حاجیاں دے اندر۔ زمزم دا چشمہ اوہناں دے اندر نور دا چشمہ جیویں پھٹدا اے نا، ایس طرح اوہ نوری ہوندے چلے جاندے نیں، کیونکہ اس توں پہلے اوہناں دے گناہ معاف کر دتے گئے ہوندے نیں۔ تے ایہہ نور ایسی تجلی پیدا کردا اے کہ حاجی اللہ دے نور دے نال جڑ کے امر ہو جاندے نیں۔ اللہ دی راہ دے وچ مرن والیاں نوں مردہ مت کہو، اوہ زندہ نیں۔ اللہ دے ہاں اپنا رزق پا رہے نیں۔ اوہ دنیا توں تے چلے جاندے نیں، مگر اللہ دے امر دے نال ہمیشہ زندگی جیہڑی اے، ہمیشہ دی زندگی پا لیندے نیں۔ حافظ شیرازی نے کہیا اے، اوہناں دے الفاظ فارسی دے نیں، میں اردو ترجمہ کر رہی آں۔ ہرگز اوہ شخص نہیں مردا جیہدا دل اللہ دے عشق دے نال زندہ ہو گیا تے فیر دنیا دی قرطاس یعنی صفحے دے اتے اوہدا امر ہونا لکھ دتا گیا۔ ایتھے ایہہ نکتہ قابل غور اے کہ حج تے آن والے کیا طواف دی روح نوں پہچان کے طواف کردے نیں؟ اگر ایسا حاجی نے کر لیا تے اوہدا دل نور الٰہی دے نال روشن ہو گیا، تے جنا وی گناہگار ہوئے گا، سیاہ کار کیوں نہ ہووے، اوہ بخش دتا جائے گا تے حاجیاں دے گناہ مٹا دتے جان گے۔ اوہ نوزائیدہ بچہ، یعنی جیہڑا اجے بچہ پیدا ہی ہویا اے، اوہ گناہاں توں پاک ہوندا اے، اوہدی طرح اوہ معصوم ہو جاندے نیں۔ گناہاں دی سیاہی جیہڑی اے، اوہناں دے وجود توں مٹ جاندی اے۔ پر ایتھے اک شرط اے کہ اوہ گستاخ رسول نہ ہون، گستاخ اللہ نہ ہون، گستاخ نبی نہ ہون۔ ایہناں دوواں دا فرق جیہڑا اے نا، اوہ میں تہانوں سمجھان دی کوشش کرنی آں۔ گناہگار اوہ ہوندا اے جیہنے اللہ تبارک و تعالیٰ دی نافرمانی کر کے ظلم کر بیٹھا ہووے، پر ندامت اور شرمندگی دے وچ ڈبیا ہویا ہووے، اپنے گناہاں دا اقرار وی کردا ہووے، اللہ تبارک و تعالیٰ نوں حاکم الحاکمین مندا ہووے، اطاعت اللہ اور اطاعت رسول دا قائل ہووے، اپنے گناہاں دی مغفرت چاہندا ہووے تے پوری شدت دے نال توبہ کرنا چاہندا ہووے، ایہہ وے گناہگار۔ تے گستاخ کون اے؟ جیہڑا اللہ تبارک و تعالیٰ دے مد مقابل اپنے گناہاں دے اتے ڈٹ جائے، اطاعت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نوں چھوڑ کے اپنی انا تے اپنی ذات دے تکبر تے غرور دے وچ اتنا اگے نکل گیا ہووے کہ اللہ تبارک و تعالیٰ دے سامنے سینہ سپر ہو جائے اور اوہ گستاخ ہووے، تے اوہدے واسطے حج یا طواف دی اصل اہمیت اور حقیقت آشکار ہی نہیں ہوندی۔ تے اوہ ایسے ہی گل دے وچ نا گھمن گھیر چ ہی پیا رہندا اے کہ اوہ حاجی بن گیا اے، اوہ دوسریاں توں افضل ہو گیا اے۔ ہن جیہڑے اوہدے اعمال بد سن، اوہ جیہڑا سر انجام دے رہیا سی نا، اوہ اوسے طرح ہی اوہدا پیروکار رہندا اے، اوہ اوہناں نوں چھڈدا نہیں۔ تے اوہ اللہ تے اللہ دے رسول اور اہل بیت اطہار دی کھلی اعلانیہ نافرمانی دا مرتکب ہوندا اے۔ ایہدے واسطے نہ تے بخشش اے تے نہ شفاعت اے۔ شفاعت توبہ دی چاہت رکھن والیاں دے واسطے اے، نہ کہ گستاخ واسطے۔ جدوں گنہگار حج تے طواف دی اہمیت نوں سمجھ کے معافی منگ لیندا اے تے اوہ اوہدی روح نوں پا لیندا اے تے فیر اللہ تبارک و تعالیٰ اوہنوں تقوے دا ایسا لباس عطا فرماندا اے کہ اوہ گناہواں دی دلدل توں بچ جاندا اے اور نیگیٹیویٹی اوہدے کول نہیں آندی۔ اوہدا وجود خیر ہی خیر بن جاندا اے ساریاں دے واسطے۔ ایہہ وے معرفتِ حج، طواف و عمرہ۔ اللہ تبارک و تعالیٰ ایہہ فلسفۂ حج، ایہہ فلسفۂ طواف سانوں سمجھن دی توفیق عطا فرمائے تے اللہ تعالیٰ سانوں ایہدی معرفت عطا کرے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ صدق اللہ العظیم۔ میرے رب نے جو فرمایا اوہ سچ اے تے میں اوہدے تے ایمان لیاندا۔ میری اگر ایہہ جیہڑی محنت سی، اگر کسے دے کم آ سکی، کسے حاجی نوں صحیح رستہ دکھا سکی، کسے عمرہ کرن والے نوں صحیح رستہ دکھا سکی، جیہڑا کہ اوہدی مغفرت تے توبہ دا اے، تے میں سمجھاں گی میری زندگی دا مقصد حاصل ہو گیا۔ وما علینا الا البلاغ المبین۔